خوشبو ہے دو عالم میں تیری ہے گل چیدہ خوشبو ہے دو عالم میں تیری ہے گل چیدہ کس منہ سے بیان ہوں تیرے اوصاف حمیدہ کس منہ سے بیان ہوں تیرے اوصاف حمیدہ تجھ سا کوئی آیا ہے نیا ایک جہاں میں تجھ سا کوئی آیا ہے نیا ایک جہاں میں دیتا ہے گواہی یہی عالم کا جریدہ دیتا ہے گواہی یہی عالم کا جریدہ ایک پاس محبوب خدا دا ایک پاس محبوب خدا دا ایک پاس کل خدائی ایڈی شان تے ایڈی عظمت کسے اور نبی نہ پائی سارے نبیاں نالو اچا ایڈا اچا اور نہ کائی آزم اونو کون گھٹاوے جیتی رب کرے وڈیائی کس منہ سے بیان ہوں تیرے اوصاف حمیدہ
مجھے اپنی محبت کی عطا کر خیرات مجھے اپنی محبت کی عطا کر آیا ہوں تیرے در پہ بدامان دریدہ آیا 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 ہوں تیرے در پہ بدامان دریدہ یوں دور ہوں طائب میں حریم نبوی سے یوں دور یوں دور طائب میں حریم نبوی صحرا میں ہو جس طرح کوئی شاخ بریدہ بھلا کس منہ سے بیان ہو تیرے اوصاف حمیدہ آخری کلام میں پنجابی دا پیش کر دیا اس نگری نو کوہ تورا ہو جیدے وچ سجنا دا پھیرا ہے اس نگری نو کوہ تورا کھو جیدے وچ سجنا دا پھیرا او دل وی عرش معلا جس دل وچ یار دا ڈیرا او دل وی عرش معلا
جس دل وچ یار دا ڈیرا ہے دل وہ آباد نہیں یا رسول اللہ دل وہ آباد نہیں جس دل میں تیری یاد نہیں بلکہ کافر ہے وہ دل جو تیرے عشق میں برباد نہیں او دل وی عرش معلا جس دل وچ یار دا ڈیرا ہے آکھن نو تے سب جگ سونا آکھن نو تے سب جگ سونا پر میرے یار جیا نہ کوئی ویکھ کے جس دے نین رسیلے سب خلقت کملی ہوئی حسن یوسف ایک جلوہ دا جنوں ویکھ زلیخا موئی آزم جو اس در تو ردیا ان کدھر ملے نہ بھوئی تو سانو مکھ وکھلاونا نہیں تے اساں دید بنا ایتھوں جاونا نہیں تو سانو مکھ وکھلاونا نہیں اساں دید بنا ایتھوں جاونا نہیں اساں مڑ مڑ جگ اتے آونا نہیں ساڈا جوگیاں والا پھیرا ہے اساں مڑ مڑ جگ اتے آونا نہیں ساڈا جوگیاں والا پھیرا ہے اجے تو میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چن شرماوے ادی راتی دن چڑھ جاوے جے سونا مکھ تو نقاب اٹھاوے بجلی ڈردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے کھول دے وے جے ول زلفاں دے اتے راہی راہ بھول جاوے جے سونا پاوے ہاتھ پھلاں وچ ہاتھ پھلاں دا مان ودھاوے آزم ایڈا سونا ماہی سانو کدھر نظر نہ آوے آزم ایڈا
سونا ماہی آزم ایڈا سونا ماہی آزم ایڈا سونا ماہی سانو کدھرے نظر نہ آوے آزم ایڈا ہک ہک حرف سجن دے نادا توجہ ہے تہاڈی میں مہربانی 15 منٹ دا کیا صرف 5 منٹ رہ گئے تہاڈی توجہ ہوئے گی تو میں 5 منٹ پڑھاں گا نہیں تو میں اجازت لے کے ہک ہک حرف سجن دے نادا سانو دسدا وانگ قرآن ہر دم یاد سجن وچ رہنا ساڈا اے ہوئی ورد گیانے صورت یار دی وید رہنا اے ہو سب عملہ دی جانے آزم ساڈا الدین کی پوچھنے ساڈا اے ہوئی دین ایمان کہ اساں مڑ مڑ جگ اتے آمنا نہیں ساڈا جوگیاں والا پھیرا نا علماں وچ پھسا سانو کوئی یار دی گل سنا سانو سارے یار نبی دے سونے آخری شعر سارے یار نبی دے سونے پر کوئی دسے نہ انہاں چاراں ورگا نہ کوئی ہویا نہ کوئی ہوسی انہاں جان نثاراں ورگا اس دھرتی پیدا کیتا انہاں چاراں یاراں ورگا آزم شان صدیق کی پوچھنے او اکو یار ہزاراں ورگا اکو یار ہزاراں ورگا ہے منکر جدے دل دے اندر نہیں عشق صدیق ولی دا ہے منکر جدے دل دے اندر نہیں عشق صدیق ولی دا او بھی جان ایمان تو خالی اجڑا دشمن عمر جریدہ جنت کدے نہ جاسی جس نو جے نہیں پیار عثمان غنی دا
بلکہ آزم او بھی وڈا کافر او جڑا نہیں حبدار علی دا جے سونا میرے ویڑے آوے تے میں صدقے ہو جاواں انہاں پلکاں نال میں جھاڑو دیواں نالے دل دی سیج وچھاواں خاک مقدس قدم سونے دی میں چم سینے لاواں آزم جے کتے مل پوے سونا تے میں رو رو حال سناواں آکھاں کدے ساڈے دیس ویا ڈھولا کدے ساڈے دیس ویا ڈھولا ساڈی کلی عرش بنا ڈھولا کدے ساڈے دیس ویا ڈھولا ساڈی کلی عرش بنا ڈھولا کدے ساڈے دیس وی آ ڈھولا ساڈی کلی عرش بنا ڈھولا میں منتاں کراں نالے ہاتھ جوڑاں نالے آخدیاں کدے ساڈے دیس ویا ڈولا کدے ساڈے دیس ویا ڈولا تینوں اڈیکن ساڈیاں گلیاں تینوں اڈیکن ساڈیاں گلیاں تو تے خبراں نہ ساڈیاں رکھیاں تو تے خبراں نہ ساڈیاں رکھیاں ہو ساڈی اجڑی چوک وسا ڈھولا کدے ساڈے دیس ویا ڈھولا کدے ساڈے دیس وی آ ڈھولا نہیں بس میرے ماہی دیواں کر قربان زمانہ دل وی اودا بلکہ جان وی اودی کرے کی نثار دیوانہ سر وی سونے دے لائق نہیں جڑا کر دیوان نظرانہ سجنا یار منون دی خاطر دس کیڑا کراں میں بہانہ کدے ساڈے دیس ویا ڈولا ساڈی کلی عرش بنا ڈولا بہت شکریہ جی غلام فرید چشتی صاحب نے سماعت کیتا تو صحیح